بہادرانو توریالی د پیغمبر صحابه دی بہادرانو توریالی د پیغمبر صحابه دی بہر میدان د قربانے بہر میدان د قربانے اول نمبر صحابه دی بہادرانو توریالی د پیغمبر صحابه دی پیغمبر صحابه دی خلیفہ اولی صدیق اکبر دے د مصطفی خلیفہ اولی صدیق اکبر دے د مصطفی دیار غار سرم لاتر دیار غار سرم لاتر پہر ڈگر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی نمبر صحابہ دی خلیفہ عدل فاروقی اعظم میر د قافلے خلیفہ عدل فاروقی اعظم میر د قافلے دویم نمبر فدایا حضرت عمر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی بہادرانو توریالی د پیغمبر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی نمبر صحابہ دی حقا کانی سخا کانی حیات جامع قرآن حقا کانی سخا کانی حیات جامع قرآن حقا کانی سخا کانی حیات جامع قرآن درم نمبر د حضرت عثمان خبر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی نمبر صحابہ دی سوک دے فاتح خیبر ملقب دے اسد اللہ جسوک دے فاتح خیبر ملقب دے اسد اللہ علی المرتضی حیدر علی المرتضی حیدر سرا لخکر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی پہر میدان د قربانے اول نمبر صحابہ دی نمبر صحابہ دی درست جہان کی زوان مردان پٹول عالم کی باتورانا پدرس جہان کے زوان مردان پٹول عالم کے بادوران دا انبیاء دا خاتم دا انبیاء دا خاتم او دا افسر صحابہ دی پہر میدان دا قربانے اول نمبر صحابہ دی بہادرانو توریالی بہادرانو توریالی د پیغمبر صحابہ دی
پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی د پیغمبر پا اشارہ پا میدان مالو سر شندی د پیغمبر پا اشارہ پا میدان مالو سر شندی نپا مالون نپا ار نپا مالون نپا ار اونا پسر صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی غنی مولا د دوی رضا صحابہ ټول د رب رضا غنی مولا د دوی رضا صحابہ ټول د رب رضا غنی مولا د دوی رضا صحابہ ټول د رب رضا پدو جہان کی سر بالا پدو جہان کی سر بالا او بختور صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی ہستی د حضرت بلال اللہ اللہ د عشق مالا ہستی د حضرت بلال اللہ اللہ د عشق مال وی پا فرشی زمین راوان وی پا فرشی زمین راوان پا اسمان بر صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی سراج الحق سراجا کل صحابہ استور دا اسمان سراج الحق سراجا کل صحابہ استور دا اسمان دل میں دربار رسالت دل میں دربار رسالت نمو نور صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی